نکے بھرا نوں لگے اک تھپڑ نے پڑھے لکھے وڈے بھرا نوں بدمعاشی دے سفر اتے ٹور دتا۔ اوہدا پیو اک ریٹائرڈ بیوروکریٹ، والدہ اک کالج دی پرنسپل تے پتر ڈان آف لاہور۔ میاں کاشف نے خالد چٹا نوں کنے فائر مارے تے اوہدا اپنا انجام کی ہویا، ایہہ سب کجھ اج دے ولاگ وچ۔ السلام علیکم ناظرین، بھلیکھا ٹی وی دے نال میں ہاں اعظم توقیر۔ ناظرین، میں لاہور نوں عروس البلاد آکھنا ہوندا واں، یعنی شہراں دی دلہن، یعنی خوبصورتی۔ لیکن اس شہر دے وچ کی کی ہویا، ایہدی تاریخ کی ہے، ایہدے تے کنی واری حملہ آوراں نے حملے کیتے، ایتھے کنے خوبصورت لوگ ہوئے، کنے وڈے ناں ہوئے، کنے بدمعاش ہوئے، اوہناں اتے سٹوریاں وی تہانوں سنائی دیاں نیں۔ اج جیہڑے ڈان دی سٹوری میں تہاڈے نال شیئر کرن لگا واں، ایہہ سمن آباد دا رہن والی اک فیملی سی۔ اور مزے دی گل ایہہ وے کہ پڑھی لکھی فیملی، بڑی اچھی لائف گزر رہی ہے۔ پیو دا اک ریٹائرڈ بیوروکریٹ سی اور والدہ جیہڑی اوہ اک کالج دی پرنسپل سی۔ یعنی ساری فیملی پڑھی لکھی۔ دو ایہہ بھرا سن، جنہاں چوں اک دا ناں سی میاں کاشف اور چھوٹا بھرا جیہدی اودوں عمر 13 سال سی، اوہدا ناں سی میاں ساجد۔ ایہہ فیملی دی بڑی اچھی لائف گزر رہی ہے، لیکن اک چھوٹا جیہا واقعہ ہوندا وے اور اس واقعے نے اس فیملی نوں اک نویں سفر دے اتے ٹور دتا۔ یعنی ایہہ وڈا جیہڑا بھائی سی میاں کاشف، ایہہ بدمعاشی دے رستے ٹر پیا۔ تے گل چھوٹی جیہی سی۔ ہوندا کی اے جناب عالی کہ میاں کاشف دا جیہڑا نکا بھرا اے میاں ساجد، اوہ اوتھے اک گجر فیملی سی، دشمندار سن تے اوہناں دا اک گن مین سی جیہدا ناں سی اصغر چٹا۔ اوہ کسے وجہ توں میاں ساجد جدوں 13 سال دا سی تے اوہنوں کوئی تھپڑ مار دیندا وے، کوئی گل ہوئی ہوئے گی تے یا کوئی بدتمیزی بچے نے کیتی ہوئے گی، بہرحال اوہنوں تھپڑ مار دیندا وے۔ جدوں اوہنوں تھپڑ مار دیندا اے تے اوہ گھر آؤندا اے تے اپنے وڈے بھرا میاں کاشف نوں آ کے دسدا اے کہ مینوں فلانے جیہڑے گجر نیں، اوہناں دا جیہڑا گن مین اے، اوہنے مینوں تھپڑ ماریا اے۔ خیر، میاں کاشف جوان سی اور پیسے ٹکے ولوں وی ٹھیک سن معاملات، کھاندی پیندی فیملی سی، گو کہ پڑھی لکھی سی لیکن کھاندے پیندے لوگ سن۔ خیر، اوہنوں غصہ لگدا اے، اوہ گھروں پسٹل چکدا اے، چک کے تے جا کے اوہ اصغر چٹا جیہڑا ہیگا اے، جیہدی ایہہ تصویر وی تسی ویکھ رہے او، اوہنوں جا کے اوہدے تے اٹھ فائر کردا وے اور اوہنوں شدید زخمی کر دیندا اے۔ لیکن خیر، اوہ مرنوں بچ جاندا وے۔ تو اوہ بڑا بہادر آدمی سی، دسیا جاندا اے کہ اوہ جیہڑا اصغر چٹا وے، انتہائی بہادر آدمی سی۔ تو خیر، اوہ بچ جاندا وے۔ اس توں بعد کی ہوندا اے جناب عالی کہ پہلا پرچہ ہوندا اے میاں کاشف دے اتے اور ایہنوں جیل بھیج دتا جاندا اے۔ ناظرین، جیل دی دنیا بڑی عجیب و غریب اے۔ اوتھے برے توں برا بندہ وی بیٹھا اے، چور، ڈاکو، بدمعاش، قاتل، دہشت گرد، ہر قسم دے لوگ ہوندے نیں اور کئی بہت سارے شرفا جیہڑے نیں اوہ وی وچارے جھوٹے کیساں دے وچ پھسے ہوندے نیں۔ ہن جیل جا کے دو طرح the life ہوندی اے۔ اک تے ایہہ ہوندی اے کہ جیویں دی محفل تہانوں اوتھے ملدی اے، تسی اونج دے عموماً ہو جاندے او، اوہدا رنگ تہاڈے تے لازمی چڑھدا ہیگا۔ اچھا، اک ہور وی چیز اے، اگر کوئی بندہ جیل وچ جاندا اے نا اور اوہدی جلدی جیلوں جان چھٹ جاندی اے، تے اوہناں چوں کئی لوگ باہر آ کے اس لئی بدمعاش بن جاندے نیں کہ بس ایہہ ای جیل سی جیہڑی اساں ویکھ لئی اے، جیل وچ تے کجھ وی نہیں، اسی تے سمجھیا سی پتہ نہیں اوتھے کی ہوندا وے۔ سو ایہہ جیل جاندا وے۔ جدوں ایہہ جیل جاندا وے تے اوتھے ایہدی کجھ دوست جیہڑے نیں اوہناں نال ملاقات ہوندی اے، جنہاں وچ اک دا ناں ہیگا اے، لاہور انڈرورلڈ دا ڈان سی میاں ثاقب، اوہدے نال ملاقات ہوندی اے۔ شیخ عاصم اک بڑا دشمندار سی، اوہدے نال ایہدی ملاقات ہوندی اے اور اوہ اوہناں نال دوستی ہو جاندی اے۔ خیر، ہوندا کی اے جناب عالی کہ اس واقعے توں بعد جدوں ایہہ جیل جاندا وے تے گجراں دا اک وڈیرا سی جیہدا ناں سی سرور گجر۔ اوہ ایہہ سوچدا کہ یار گل چھوٹی جیہی اے اور اسی پہلے وی دشمندار لوگ ہیگے آں اور ایہہ چھوٹی جیہی گل بڑی ودھ جائے گی، لہٰذا اس نوں صلح کریے کسے طریقے نال۔ خیر، اوہ وچ وڑ کے تے صلح کرا دیندا وے اصغر چٹے والے اس کیس دی، تے میاں کاشف جیہڑا اے اوہ جیلوں باہر آ جاندا وے۔ جیلوں باہر تے اوہ آ جاندا وے، لیکن ہن اوہدا مزاج اوہ عام جیہے نوجوان والا نہیں سی، بلکہ اوہدے دماغ وچ اک بدمعاشی، اوتھے بدمعاشاں دیاں گلاں سن سن کے کہ ڈان انج ہوندے نیں تے اوہ ہوندا اے تے ایہہ ہوندا اے تے انج دی ساڈی زندگی ہوندی اے۔ اوہدے دماغ وچ اوہ بدمعاشی جیہڑی اے نا، اوہدا کیڑا جیہڑا ہیگا اوہ آ چکیا سی۔ سو اوہ ہن بدمعاشی والا رستے دے اتے اوہ ٹرنا شروع کر دیندا اے۔ اچھا جی، اک ٹائم لنگھدا اے، اس توں بعد شیخ عاصم اور میاں ثاقب اوہ وی جیلوں رہا ہو جاندے نیں۔ اس توں بعد ہن اوہ جیہڑی جیل دی ایہناں دی دوستی سی میاں کاشف دی اوہناں نال، اوہ ہور مضبوط ہونا شروع ہو جاندی اے، ملناں ملانیاں شروع ہو جاندیاں نیں۔ اور اک ہور طاہرہ جٹ، اوہ وی اس دے وچ شامل ہو جاندا وے۔ اک دن جناب عالی ہوندا ایہہ وے کہ شیخ عاصم اور میاں ثاقب، میاں کاشف اور طاہرہ جٹ، اک نال ایہناں دے خاتون وی دسی جاندی اے، ایہہ گڈی دے وچ، اور شیخ عاصم دی اوہ گڈی سی، اوہدے وچ بہہ کے کدھرے جا رہے سن کہ اگے پولیس نے کسے مخبری دی وجہ توں تگڑا اک ناکا لایا سی۔ میاں کاشف گڈی چلان ڈیا سی، پولیس نے ایہناں نوں ناکے دے اتے روکیا تے ایہنے جان بجھ کے کیتا یا قدرتی ایہدے کولوں ایسا ہو جاندا اے، ایہنے دھیان نہیں دتا۔ بہرحال، ایہہ گڈی نہیں روکدا تے پولیس فائرنگ کر دیندی اے۔ پولیس سمجھدی اے کہ ظاہر اے ایہدے وچ کوئی کرمنل لوک جا رہے نیں جنہاں ناکا توڑ دتا اے اور نہیں کھلاری۔ خیر، اوہ پولیس فائرنگ کردی اے، اوس فائرنگ دے وچ ایہنوں وی اک فائر لگ جاندا اے اور شیخ عاصم جیہڑا اے اوہ وی معمولی ہتھ تے فائر لگن نال زخمی ہو جاندا اے۔ خیر، پولیس ایہناں نوں گرفتار کر لیندی اے، گرفتار کر کے تھانے لے جاندی اے اور 780 دا پرچہ اک دے کے تے ایہناں ساریاں نوں فیر جناب عالی جیل بھیج دتا جاندا اے۔ جدوں ایہہ فیر جیل چلے جاندے نیں، اوس توں بعد تھوڑے ہی عرصے بعد، ظاہری بات اے، کرمنل لوک ہوندے نیں، ایہناں دا آنا جانیاں ایہناں دیاں جیل دے وچ لگیاں رہندیاں نیں۔ خیر، تھوڑے عرصے توں بعد ایہہ فیر رہا ہو جاندے نیں۔ جدوں رہا ہو جاندے نیں، میاں کاشف جیہڑا اے، ایہدا خیابانِ قائد دے وچ اک فارم ہاؤس سی، اوتھے اٹھدا بہندا سی اپنے دوستاں نال۔ ہن چونکہ ایہدی محفل بدل چکی ہوئی سی، ایہہ اک دن اوتھے جاندا اے اپنے فارم ہاؤس تے اور اوتھے بہہ کے بیئر شیئر پیندا وے۔ اوتھوں جدوں نکلدا اے نا واپس گھر آن لئی، گڈی دے وچ نال ایہدے اک دو دوست وی نیں، تو پسٹل ایہنے ہن لایا ہوندا سی، ظاہر اے بدمعاشی لائن تے چل رہیا سی۔ تو رستے دے وچ ایہنوں حاجت ہوندی اے واش روم جان دی، تے ایہہ سوچدا اے کہ رستے چ شیخ عاصم دا گھر اے، تو اودھروں دی ہو کے لنگھدے جانے آں، نالے اپنے سجن نال ملاقات ہو جائے گی۔ خیر، ایہہ اقبال ٹاؤن شیخ عاصم دے گھر ول جاندے نیں۔ شیخ عاصم دے گھر دے بالکل ہی نال ہی قصائیاں دیاں، مرغی فروشاں دیاں دکاناں نیں، مرغی ویچدے نیں۔ خیر، ایہہ اوتھے جاندا اے گڈی توں اتر کے تے اوہ دکان نوں وڑدا اے۔ جدوں دکان نوں وڑدا وے تے جیہڑے اوہ قصائی نیں یا اوہ مرغی فروش نیں، اوہ چھریاں ٹوکے اوہناں پھڑے ہوئے تے اوہ ایہنوں کہندے نیں، "توں کون ایں اور ایتھے کدھر وڑیا ہونا ایں؟ پرے باہر نکل۔" جیویں اوہناں دی اک لہجہ ہوندا وے۔ خیر، ایہنے کہیا، "بھائی، میں تے، شیخ عاصم میرا دوست ہیگا تے ایہہ اوہدی ساری پراپرٹی اے تے میں اوہنوں ملن آیا واں اور میں واش روم کرنا ہیگا۔" اوہ کہندے نیں، "چل نکل ایتھوں، اسیں کسے شیخ شوخ نوں نہیں جاندے، نہ ایہہ کسے the property اے، ساڈی پراپرٹی اے۔" اوہدی وجہ ایہہ سی کہ اوہناں دی شیخ عاصم نال کوئی ٹسر بازی چل رہی سی اوہناں مرغی فروشاں دی۔ خیر، اوہ ایہدے تے جدوں نا اوہ ایہنوں ترہان دی کوشش کردے نیں، ایہنوں ڈران دی کوشش کردے نیں تے میاں کاشف جیہڑا ہیگا، ایہنے بیئر بوئر وی پیتی سی۔ خیر، ایہنوں غصہ چڑھدا اے، پسٹل کڈھدا اے تے فائرنگ کر دیندا اے۔ جدوں ایہہ فائرنگ کردا اے جناب عالی، تے پنج ست بندیاں نوں فائر لگ جاندے نیں، جیہدے چ پنج سکے بھرا سن۔ اوہ ٹوٹل چھ سکے بھرا سن اوتھے مرغی فروش، نال اوہناں دے ملازم وی سن۔ اوہ پنج بھراواں نوں اور دو اوہناں دے ملازماں نوں فائر وج جاندے نیں۔ جدوں فائر وج جاندے نیں، اوہ زخمی ہو جاندے نیں۔ 15 تے کال ہوندی اے، پولیس موقع تے آ جاندی اے اور ایہنوں گرفتار کر لیندی اے موقع دے اتوں ہی، میاں کاشف نوں۔ تھانے چلے جاندے نیں۔ تھانے جا کے اوہ مرغی فروش جیہڑے نیں، اوہ کہندے نیں جی کہ سانوں فائر میاں کاشف نے نہیں مارے، بلکہ شیخ عاصم نے مارے نیں، چونکہ اوہناں دی ٹسر بازی اور دشمنی وغیرہ جیہڑی اے، اوہ شیخ عاصم نال سی۔ سو اوہ کہندے نیں جی سانوں تے ایہنے فائر مارے ہی نہیں ہیگے۔ خیر، ایہدے نال کی ہوندا اے جناب عالی کہ ایہہ میاں کاشف جیہڑا اے، اوہ تھانے وی رہا ہو جاندا اے تے شیخ عاصم اتے اوہ پرچہ ہو جاندا اے، اوہ جیل چلا جاندا وے۔ ہن جیہڑا کہ میں دسیا کہ خیابانِ قائد دے وچ اک ایہدا نا فارم ہاؤس سی، ایہہ اوہنوں ویچنا چاہندا سی۔ ایہنے اک دوست راہیں اک ملک عامر عرف آمو، اک اوہ وی کرمنل سی اور ایتھے لاہور نہیں سی رہندا بلکہ دبئی چلا گیا سی، اوہنوں ایہہ اپنا فارم ہاؤس ویچ دیندا اے اور 10 لکھ روپیہ بیانہ پھڑ لیندا وے۔ خیر، تھوڑا جیہا وقت گزردا وے تے اوہ جیہڑا ملک عامر عرف آمو وے، اوہنوں کجھ اوہدے دوست کہندے نیں کہ یار، ایہہ توں غلط کیتا اے، جیہڑا فارم ہاؤس توں خریدیا وے تے بدمعاش قسم دا بندہ اے، جیہدے کول توں لیا، ایہنے تینوں نہ ہن پیسے دینے تے نہ تینوں فارم ہاؤس ملنا وے۔ ہن جدوں شک پے جاندا اے تے اوہ ایہنوں فون کر کے کہندا اے کہ بھائی، اوہ توں اس طرح کر، میرے ناں میرا بیانہ واپس کر دے اور بیانے نال بیانہ وی واپس کر کہ میں نہیں فارم ہاؤس تیرا لینا۔ ایہنے کہیا، بھائی، بیانے نال بیانہ تے تاں واپس کریدا اے جے میں سودا واپس کر رہیا واں، سودا تے توں واپس کر رہیا ویں۔ تو اوہ کہندا، نہیں، اینی دیر توں میرے پیسے استعمال کیتے نیں، اس واسطے 10 لکھ دے نال 10 لکھ ہور وی مینوں دے۔ ایہہ خیر اوہنوں ترہاندا ترہوندا وے اگوں بئی بھائی، اس طرح نہیں ہوندا، بیانہ میں واپس کوئی نہیں کرنا، اس واسطے کہ اوہ بیانے دا 10 لکھ اوہ تے میں کھا چکیا واں، میں کتھوں دیاں؟ توں فارم ہاؤس لے تے بقایا میرے پیسے دے دے۔ تھوڑا عرصہ گزرن توں بعد ملک آمو جیہڑا اے، اوہ دبئی توں لاہور آؤندا اے واپس، اور لاہور آ کے سمن آباد اوہدا اک دوست سی میر اقبال، اوہدا اوتھے گڈیاں دا شو روم وغیرہ سی، اور میر اقبال جیہڑا ہیگا اے، اوہ آپ وی دشمندار بندہ سی، اور ایہدا کدھرے اوہ مقدمہ وار رہیا اے ملک آمو دا۔ سو اوہ ملک آمو اوہدے کول آؤندا اے تے آ کے اوہنوں دسدا اے کہ یار، ایہہ گل ہیگی اے، تینوں پہلے وی پتہ اے، میں دسیا سی تینوں فون تے وی کہ اس طرح ایہہ میاں کاشف میرے 10 لکھ روپیہ کھا گیا اے۔ اچھا، اوہ شغل شغل وچ یا سیریس ہو کے، بہرحال اوس ایہنوں طعنہ ماریا کہ توں بڑا کرمنل تے ڈان بنیا پھرنا ویں تے 10 لکھ روپیہ میاں کاشف تیرا کھا گیا وے، توں اوہدے کول لے نہیں سکدا۔ خیر، ایہنے کیتا کی اے، اوہدے ہی شو روم دے اتوں میاں کاشف نوں کال کیتی اے۔ کال کر کے اوہنوں گالاں کڈھیاں نیں تے اوہنوں کہیا گیا کہ میں ہن تینوں چھڈنا نہیں ہیگا۔ میں ایس ٹائم بیٹھا آں تیرے سمن آباد وچ ہی بیٹھا آں، دور وی کوئی نہیں، میں میر اقبال دے شو روم دے اتے بیٹھا واں تے تینوں میں ویکھ لینا، تیرے کول میں 10 لکھ روپیہ وی لینا اے۔ ہن میاں کاشف، ظاہری بات اے، اوہ بدمعاشی وچ اوہنے پیر رکھیا سی اور جناب عالی اوہ کی کردا اے کہ اک میاں فیضان اوہدا رشتے دار سی یا دوست سی، میاں فیضان اوہدا ناں دسیا جاندا وے، اوہنوں نال لیندا وے تے اتھوں گناں لے کے تے ایہہ اوہ میر اقبال دے شو روم دے اتے آ جاندے نیں اور اینی کو فائرنگ کردے نیں کہ علاقہ جیہڑا اے اوہ میدان جنگ بن جاندا وے۔ سمن آباد پورے لوک جیہڑے نیں گھراں چ وڑ جاندے نیں، دکاناں بند ہو جاندیاں نیں اور مسلسل شو روم دے اتے فائرنگ کیتی جا رہے نیں۔ اور جنی فائرنگ ہو چکی سی، اس توں بعد لوکاں نوں یقین ہو گیا سی کہ جیہڑے وی کوئی اندر بندہ ہے وے، اوہ سارے یقیناً اللہ نوں پیارے ہو گئے ہونے نیں۔ خیر، 15 کال ہوندی اے، پولیس موقع تے آ جاندی اے، آ کے ایہنوں گرفتار کردی اے آ کے۔ تے اوہ اندر جیہڑے اوہ بھائی صاحب جنہاں تڑیاں لائیاں سن، ملک آمو ہوری، اوہناں دا پتہ پولیس نوں لگیا کہ اوہناں لیٹریناں چ وڑ کے جاناں بچائیاں نیں، اس واسطے اوہ مرن توں اور زخمی ہون توں بچ جاندے نیں۔ ہن میاں کاشف جیہڑا ہیگا اوہ گرفتار ہو جاندا وے تے اس توں بعد اک ہور کانڈ ہو جاندا اے۔ اوہ ایہہ ہوندا اے کہ ایہدا نکا بھرا سی 13 سالاں دا، میاں ساجد، اوہ کی کردا وے، اس علاقے دے وچ ہی نا اک سابق سٹوڈنٹ لیڈر سی رانا امتیاز، اور اوہناں دا بڑا اوتھے، دوجے اوہدے بھرا دا ناں رانا پومی سی، اوہناں دا بڑا اپنا علاقے دے وچ وجکا سی، سابق سٹوڈنٹ لیڈر we سی، کھاندے پیندے لوک سن تے دشمندار وی سن۔ ایہہ کسے وجہ توں میاں ساجد اوہ رانے امتیاز دے نکے بھرا رانا پومی دے اتے فائرنگ کردا وے۔ اوہنوں بڑا غصہ لگدا وے کہ ایہہ کل دا بال تے ایہہ ساڈے سامنے آ کے کھلو گیا وے، ساڈا ایتھے اینا وجکا اے، ساڈا ایتھے ناں اے۔ اوہ خیر جناب عالی کردا اے وے کہ اوہ گن کڈھدا اے، گن کڈھ کے تے میاں ساجد دا پچھا کردے ہوئے اک مسجد آندی اے، اوتھے جا کے اوہ فائرنگ کردا اے اور اس فائرنگ دے نتیجے وچ میاں ساجد تے وج جاندا اے، ایہدے نال ایہدا اک دوست سی، اوہ ماریا جاندا اے اور اک نمازی جیہڑا مسجد دے وچوں نکل رہیا سی، اوہ فائرنگ لگن نال اوہ وی شہید ہو جاندا وے۔ ایہہ کانڈ جیہڑا ہیگا اوہ ایہہ کر دیندا وے۔ ہن رانا امتیاز تے اوہدا بھرا پومی، چونکہ دو بندے اوہناں کول مر چکے سن، اوہ نس جاندے نیں، پولیس نوں گرفتاری نہیں دیندے۔ پرچہ ہو جاندا اے لیکن اوہ نس جاندے نیں۔ تھوڑی دیر اشتہاری وی رہندے نیں، مفرور ہو جاندے نیں۔ اس توں بعد فیر اوہ گرفتاری دے دیندے نیں اور 5 ورھے اوہناں جیل بھوگی۔ اوہ جیل وچ ہی سن کہ اک بڑا مشہور پولیس افسر عمر ورک صاحب، اوہناں جیہڑا ہیگا نا وچ پے کے تے ایہناں دوواں گھراں دی آپس وچ صلح کرا دتی تے اوہ جیہڑا ہیگا اوہ باہر آ جاندے نیں۔ اور اوہ سنیا کہ صلح ہن تک بڑے اچھے طریقے نال چل رہی اے۔ ہن میاں کاشف جیہڑا ہیگا اوہ وی اس فائرنگ کیس دے وچوں جیلوں باہر آندا اے تے رانا امتیاز جیہڑا اے نا اوہ سیانا وی آدمی سی اور اوہ ایہہ سوچدا اے کہ یار، ایہدا ملک آمو نال وی جیہڑا نا صلح کروا دینی چاہیدی اے، لہذا ایہہ فیملی پڑھی لکھی فیملی اور ایہہ بچہ کیہڑے پاسے ٹر پیا وے، تو اوہ ایہناں دی صلح کرا دیندا وے۔ صلح اس طرح کراندا اے کہ اوہ ایہنوں کہندا اے کہ یار، توں 10 لکھ روپیہ اوہدے کول جیہڑا بیانہ اے، توں چپ کر کے واپس کر دے، صلح کر لیو آپس وچ۔ ایہہ کہندا اے کہ میں تے رانا صاحب اوہ کھا گیا واں، 7 کو لکھ روپیہ میں کر دینا واں۔ ایہہ کہندا چل 7 لکھ ہی دے۔ اوہنوں ملک آمو نوں وی مناندا وے رانا امتیاز اور اوہ 7 لکھ واپس دے کے ایہناں دی آپس وچ صلح ہو جاندی اے۔ میاں کاشف صلح کرن توں بعد گھر جاندا وے تے ایہدا نکا بھرا میاں ساجد کہندا اے کہ بھائی صاحب، ایہہ تساں غلط کیتا وے، جیہڑی صلح کر لئی اور 7 لکھ روپیہ دے دتا اے۔ اوہنے کہیا کیوں؟ اوہنے کہیا ایہہ صلح کوئی نہیں رہنی، اساں ایہناں نوں بے عزت بہت زیادہ کر دتا اے وے اور ایہناں ساڈے تے حملہ کرنا ہی کرنا اے۔ دوسری گل اے کہ جیہڑا تسی 7 لکھ روپیہ دتا اے نا، ایہہ وی ساڈے تے ہی استعمال ہونا اے۔ اوہ کہندا نہیں، ہن ظاہر وچ رانا امتیاز صاحب پے گئے نیں تے صلح کرنی مجبوری بن گئی سی۔ خیر، اوہو ہی ہوندا اے جناب، ملک آمو دبئی چلا جاندا اے۔ اوتھوں جا کے دسیا جاندا اے کہ اوہدا اپنا دوست سی اوہدا میر اقبال، اوہنوں فون کر کے کہندا اے کہ میں تینوں پیسے بھیجنا بطور سپاری، اور ایہہ میاں کاشف جیہڑا اے نا، ایہنوں نہیں چھڈنا۔ جنی انسلٹ میری ہو چکی اے، میں آپ بڑا غنڈہ اور بدمعاش ساں، اور جنی انسلٹ میری ہو چکی اے، اوہدے چ میر اقبال دی وی انسلٹ سی، ظاہر اے اوہدے شو روم دے اتے فائرنگ ہوئی سی۔ تو خیر جناب عالی، اوہ ایہنوں سپاری دے پیسے بھیجدا وے۔ اس توں بعد ایہہ ہن دور جیہڑا ہیگا نا، اوہناں دناں چ الیکشن چل رہے سن، ووٹنگ دے حوالے نال لوک جیہڑے ہیگے نیں، اوہ امیدوار جیہڑے نیں، اوہ جگہ جگہ تے جاندے، ووٹ شوٹ منگ رہے سن، انج دا دور دورہ سی۔ سو ایہناں دناں دے وچ ہی کوئی نامعلوم افراد آندے نیں اور اوہ حملہ کردے نیں میاں کاشف دے اتے۔ ایہدے نال میاں فیضان وی سی اور اس شدید حملے دے وچ، اٹیک دے وچ میاں کاشف اور میاں فیضان اوہ دوویں مارے جاندے نیں۔ انج ایہہ نوجوان جیہڑا اک پڑھی لکھی فیملی the بچہ سی، اک چھوٹی جیہی گل توں بدمعاشی دی دنیا چ آیا اور اینے اوہنے کانڈ کیتے اور اس توں بعد اوہدا اپنا انجام ایہہ ہویا کہ اوہ آپ وی تے اپنے دوست سمیت اللہ نوں پیارا ہو گیا۔ ناظرین، ملنے آں کسے ہور کرائم سٹوری نال۔ تہاڈا ساریاں دا رب راکھا۔